فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون قال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم من كان آخر كلامه لا إله إلا الله دخل الجنة۔ اے ایماندارو، اللہ کولوں اس طرح ڈرو جویں ڈرن دا حق ہے۔ تواڈے چوں کسے نوں موت نہ آئے، پر جدوں بھی اونوں موت آئے او اسلام دے اتے مرے۔ تو نبی مکرم رسول معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جس شخص دا دنیا تو جان ویلے آخری کلام لا الہ الا اللہ ہوئے داخل الجنہ، تو او ادھر او دی زبان تے کلمہ جاری ہوندا ہے، او دی روح پرواز کر دیے تے نال ہی اللہ او دی روح نو جنت اندر داخل فرما دیندے نے۔ تو صحیح بخاری اندر ایک بڑا تفصیلی واقعہ ہے۔ اے سارے اسی یہ مسئلہ جاننے ہاں کہ آقا علیہ السلام نے فرمایا بیمار دی تیمارداری کرو، اور جڑا بندہ کسے بیمار دی تیمارداری کرنے واسطے جائے، سویرے جائے تے شام تائیں، شامی جائے تے صبح تائیں، اللہ دے 70,000 فرشتے اس بندے واسطے خیر و برکت دیاں دعاواں کردے نے جڑا مسلمان کسے بیمار دی تیمارداری واسطے جائے۔ تے تیمارداری واسطے ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گئے یہودیاں دے بچے دی تیمارداری کرنے واسطے، اور آپ نے جا کے ویکھیا اس منڈے دے سرانے او دا باپ بیٹھا ہے، تے آپ نے اتھے گلاں باتاں کیتیاں، تیمارداری کیتی، اور اس بچے نو آکھیا کہ بچیا کلمہ پڑھ لے۔ تے اونے لمیاں پیاں اپنی نظراں گھما کے سرانے بیٹھے پیو وال ویکھیا، او دا ابا جڑا دشمن سی آقا علیہ السلام دا، او دے تے بھی تیمارداری واسطے جان دا اینا اثر ہویا، تے آندا پترا ابو القاسم دی گل من لے۔ آقا علیہ السلام دی کنیت سی ابو القاسم، تے یہودی باپ اپنے بیٹے نو کہندا ہے کہ ابو القاسم دی گل من، اور اس لڑکے نے ایدر کلمہ پڑھیا اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمد الرسول اللہ، اور انہاں قدمہ تے او دی جان نکل گئی، روح پرواز کر گئی۔ تو آقا دا فرمان کیے من کان آخر کلامہ لا الہ الا اللہ داخل الجنہ۔ تو انشاءاللہ یہ آخری وقت کلمہ پڑھ کے اللہ دی جنت دا حقدار بن گیا۔ اور اسی طرح تیمارداری آقا علیہ السلام بیمار کول جاندے تے جا کے سب تو پہلے کی آندے، تیرا منہ دسدا ہے تو تے رات مر جانا ہے، انجری آپ جا کے انہوں حوصلہ دین دیتے فرمان دے لا بأس طہور انشاء اللہ، اس بیماری کولوں پریشان نہ ہو، اللہ نے چاہیا تے بیماری تینوں گناہاں کولوں پاک کر دے گی۔ اور آقا علیہ السلام دے واسطے دعا کر دینے اذہب البأس رب الناس واشفی انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔
بیماری نو لے جا ساری کائنات دے انساناں دے یا ربا اینو شفاواں دے دے تیرے سوا شفاواں دین والا کونی اینو ایسی شفا دے لا یغادر سقما اس بیمار دے جسم اندر بیماری دا ایک ذرہ بھی باقی نہ بچے۔ تو حضرات آمنہ دلال نے عقیدہ سکھایا بیماراں نو شفاواں دین والا کون؟ اور حضرت ابراہیم علیہ السلام نے اپنی قوم دے سامنے اپنے رب دا تعارف کراندے ہویا فرمایا کیڑا میرا رب تے میرا خالق تے میرا مالک ہے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ۔ اے میری قوم دے لوگو تسی بیمار ہوو تے شفاواں انہاں بتاں کولوں منگ دے ہو، میں جدوں بیمار ہونا مینوں شفاواں کون دیندا ہے؟ واہ جدوں میں بیمار ہوواں یا شفیر مینوں شفاواں اللہ دیندا ہے۔ آمنہ دلال بھی اعلان کر رہے نے شفا اللہ دیندا ہے، ابراہیم علیہ السلام دے جملے شفاواں اللہ دیندا ہے تے حضرت ایوب علیہ السلام دی دعا وہ بھی ایہو دس دیے کہ میرے سونیا ربا میں بڑا لاغر لچار تے بیمار ہاں اپنی رحیمی دے نال مینوں شفاواں۔ وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمین۔ اللہ مینوں شفاواں دے دے تے ایوب علیہ السلام دا عقیدہ شفاواں دین والا۔ بیماری میں ایوب نے اسی کو پکارا وہ اپنے نبی کو شفا دینے والا، وہ اپنے نبی کو شفا دینے والا۔ ذرا اگلی گل موت والی کرنی منٹ سارے 5 رہ گئے نے۔ اگلی گل کیے عقیدہ کیے کہ موت کون دیندا ہے؟ اللہ۔ اور آقا علیہ السلام نے فرمایا بچہ ماں دے پیٹ اندر 4 مہینیاں چلا بچے دا لوں لوں جوڑ جوڑ مکمل کر کے اپنے ولو دے اندر روح پھونک دیندے نے، اور اس ویلے اللہ جتے بہت سارے فیصلے کر دینے اوتے 4 مہینے دا ماں دے پیٹ والا بچہ او دی موت دا فیصلہ بھی کر کے اللہ لکھوا دیندے نے۔ جڑے اسی اج زندہ ماں ساڈے ساریاں دی موت دا فیصلہ ماں دے پیٹ اندر ادوں رب نے کیتا اسی جدوں 4 مہینیاں دے ماں دے پیٹ اندر بچے ساں۔ ادھر اگلا منظر کیسا ہے؟ مکے والے آنے مدینے تے یلغار کرن واسطے ابو سفیان 3000 مشرکاں نو لے کے مکیوں مدینے وال آیا۔ آمنہ دلال نے مدینے چ بہ کے مشورہ کیتا مشرکاں دا مقابلہ کرن واسطے اندر رہ کے مدینے دے مقابلہ کرنا ہے یا میدان اندر جا کے مقابلہ کرنا ہے، چونکہ پچھلے میدان اندر مسلماناں نو اللہ نے فتح عطا فرمائی سی، کافر ذلیل ہو کے 70 قتل ہو کے واپس سارے گیسن پریشان ہو کے تو مسلماناں دا نوجواناں دا حوصلہ بڑا آپے آندے نے یا رسول اللہ اسی بزدلاں وانگوں اندر بہ کے نہیں لڑنا، اسی میدان اندر جا کے مشرکاں دا مقابلہ کرانگے۔ سیانے سیانے بندیاں دے نا او زیادہ نے اسی بہت تھوڑے ہاں، لیکن آقا نے سوچیا جنہاں نے لڑنا ہے انہاں دا مشورہ منیا جائے تے سویرے پوری دلیری نال بہادری نال جذبے نال لڑن گے۔ ایک بابے نے میدان اندر جانا ہی نہیں، انہاں کہنا ہے تساں بابیاں دی مننی ہے تو ٹھیک ہے، تو لہذا آقا علیہ السلام نے حالات دے مطابق جواناں دی گل منی اور لشکر لے کے خود میدان اندر چلے گئے۔ پر اللہ دا فیصلہ ویکھو، ایک دن دے ایک حصے اندر 70 صحابہ دیاں قربانیاں اللہ دے دین واسطے ہو گئیاں۔ 70 صحابہ
जामे शहादत नोश कर गए। और जिन्हां ने आखिया सी ना जाया जे मदीने च रह के लड़ो, उन्होंने जनाब गल्लां कीतियां और कुरान ने उन्हां दी गल भी बयान फरमाई। लो अताऊना मा कोते लो, वेख्या फिर साड़ी ने ना मन्नी तो वेख लो 17 दियां लाशां दे उत्थे ढेर लग गए ने। जे साड़ी मनदे मां ना कोतेलू ना कतल होंदे। हज़रात अल्लाह दा कुरान आया, अल्लाह ने अकीदा सिखाया क़यामत तक दे मुसलमानां नूं। सूरा आले इमरान वमा काना लिनफ्सिन अन तमूता इल्ला बिइज़्निल्लाह किताबम मुअज्जला। किसे जान नो किसे नफ्स नो उदों ताई मौत नहीं आ सकती जदों तक अल्लाह दा हुक्म ना आए। और अल्लाह दा हुक्म की है किताबम मुअज्जला। अल्लाह ने हर एक दी मौत दा टाइम तय करके किताबन मुअज्जला, किताब अंदर तहरीर, तो अपने सारियां दी मौत दा वक्त अल्लाह ने तय करके लिखवाता है। जिहदा वक्त आएगा उन्होंने आवाज़ पै जाएगी। बीमार होवे मौत दा टाइम नहीं आया, हस्पताल अंदर पिया रहेगा, मौत नहीं आएगी। बुढ़ा हो गया आंदा अल्लाह कदे मेरे वाल भी झाती मार, मैनू भी बुला ले, मैं मंजी ते पिया वां, मेरे को बर्दाश्त नहीं। दूजे पासे जवान तुर जाता है, क्योंकि अल्लाह ने जेड़ा किसी दी मौत दा टाइम तय किया है अगे पिछे हो सकता नहीं। पर साडे दिल की है असी अपने आप नूं मरन तो पहले पूरे सही मुसलमान बना लईए। क़यामत दे दिन सब तो पहले हर मुसलमान कोलों जिहदा हिसाबो किताब होया नमाज दे बारे पूछया जाएगा। और इस वेले वहाबियां दियां मसीतां च बर्बादियां दे डेरे आ गए ने। जेड़े बजुर्ग नमाजी ने एक अज चला गया कल चला गया, नमाज़ां वाले कब्रिस्तान जा रहे ने। जी अगों नवी नस्ल है साडी वो मसीतां दे नेड़े कि मसीतां कोलों दूर है? तुहानूं पुछया मैं, तुहाडे पुत्र पोतरे दोतरे मसीतां नाल जुड़े ने कि दूर ने? अच्छा जी, हाँ मैं तो कोनी जे वेखे थे। चलो महाराज 6 पूरे हो गए जी। तो तुहाडा बैठना अल्लाह कबूलो मंजूर फरमाए। तो जदों बंदे नूं पता कि मैं एवें गल मुकानी फिर चंगी ना खुल खुला के गल हुंदी क्यों नहीं। बहरहाल जो मैं बयान किया अल्लाह मेरे वास्ते मैनूं नजात का जरिया बनाए, ईमान का जरिया बनाए। और तुहाडा इन्ने प्यार नाल बैठा रहना अल्लाह कबूल फरमाए। और जेड़े साडे मेज़बान भाई सन ज़हद जिन्हां सानूं माशाअल्लाह बड़ा सोहना खाना खवाया है, अल्लाह उन्हां दे रिज़्क अंदर ईमान अंदर बरकतां देवे। अल्लाह ज़हद भाई नूं अपने खजाने चों सोहने प्यारे नेक बेटे भी अता फरमाए। अच्छे टाइम से इंशाअल्लाह सारे मिल के चलिए, चल के जनाजा पढ़िए। वस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।